پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ RSS دے اتے مبنی نظریہ بھارت اور مقبوضہ جموں کشمیر دے مسلمانوں دے واسطے بہت بڑا خطرہ بن گیا ہے۔ بھارت وچ ہندوتوا دے کارکناں دی طرف تے مسلمانوں کو لگاتار نشانہ بنایا جا رہا ہے۔ مودی دے دور وچ بھارت بھر وچ نہ صرف مسلم مخالف جذبات وچ واਧਾ ہویا ہے بلکہ انہاں دے اتے ظلم و ستم وچ بھی کئی گنا واਧਾ ہویا ہے۔ RSS دی حمایت والی BJP حکومت بھارت وچ ہندو بالادستی کو فروغ دے رہی ہے۔ بھارت وچ زندگی دے تمام شعبوں وچ مسلمانوں کو امتیازی سلوک کا سامنا کرنا پے رہا ہے۔ بھارتی عدلیہ مذہبی معاملات دے متعلق مقدمات تے فیصلوں دا اعلان کردیا ہویا ہندوتوا نظریے کو ترجیح دے رہی ہے۔ ادھر تک کہ بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے مذہبی مقامات تے اتے کھلے عام حملے کیتے جا رہے ہیں۔ BJP حکومت ہن اپنے ناپاک ایجنڈے کو نافذ کرنے دے واسطے زمینہ اور اثاثاں کو بھی کشمیریوں دے خلاف استعمال کرنے دے واسطے جموں کشمیر وقف بورڈ کو اپنے کنٹرول وچ لے لیا ہے۔ ریاستی سرپرستی وچ ہندوتوا لیڈر کھلے عام مسلمانوں دے خلاف جرائم کو آواز دیندے ہوئے قتل عام اور مسلمانوں دے خلاف ہتھیاراں دے استعمال دا مطالبہ کر رہے ہیں۔ مودی دی فاشسٹ پالیسیاں ہٹلر دی یاد تازہ کر رہی ہیں۔ بین الاقوامی ماہرین پہلے ہی مقبوضہ جموں کشمیر اور بھارت وچ مسلمانوں دی نسل کشی دے بارے وچ دنیا کو باخبر کر چکے ہیں۔ مودی دی فاشسٹ حکومت بھارت سمیت مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دی بنیادی آزادی کو پامال کر رہی ہے۔ مودی حکومت دا انتہا پسندانہ ایجنڈا جنوبی ایشیائی خطے وچ امن دے واسطے بہت بڑا خطرہ بن گیا ہے۔ دنیا کو بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے حقوق کے تحفظ دے واسطے عملی اقدامات کرنے ہو سن۔